الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على صاحب القرآن سيدنا وسيد الإنس والجان وعلى آله وأصحابه عباد الرحمن أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما پڑھیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ الصلاة والسلام عليك يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين گرامی منزلت عوام اہل سنت سامعین و حاضرین و ناظرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ شہر شیخو پورہ نال تعلق رکھن والے ساڈے ایک فاضل دوست خطیب اہل سنت محبی و محبوبی حضرت علامہ فاروق المصطفیٰ صاحب رضوی دام ظلہ و اقبالہ نے تقریباً 4 ماہ تو ایک فرمائش کی تھی اور بار بار بذریعہ فون یاد دہانی بھی کرواندے رہے کہ تسی میرے نال وعدہ کیتا سی کہ کسے جمعۃ المبارک دے خطاب وچ سرکار سید ابرار احمد مختار صلی اللہ علیہ وآلہ وسلم دے پسینہ مبارک دیاں گلاں سناواں گے۔ چنانچہ اج وعدہ وفا کر دیاں ہویاں اسی عنوان تے کچھ چنیدہ اور منتخب جیاں گلاں آپ احباب سماعت فرماؤ گے۔ گفتگو دا آغاز قرآن کریم دی اسی آیا کریمہ تو کرنے ہیں جڑی میں دوران خطبہ تلاوت کر چکے ہیں۔ چھٹا پارہ سورہ نساء دی آیت نمبر 174۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا یا ایہا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا
تھوڑی جی آواز کاری صاحب کھولیو. اللہ ارشاد فرماندا یا ایھا الناس اے لوگو قد تحقیق جاءکم تواڈے والا گئی برہان ایک دلیل ایک برہان ایک معجزہ من ربکم تواڈے پروردگار تواڈے پالنہار دی طرفوں وانزلنا اور اسی نازل فرمایا الیکم تواڈی طرف نورم مبینہ ایک وضاحتاں والا نور. جمہور مفسرین لکھ دینے اس آیت کریمہ دے اندر نور مبین تو مراد خالق دا قرآن ہے اور برہان تو مراد سارے نبیان دا سلطان ہے. عالی وقار حضرات میرے تے تواڈے کریم نبی نو اللہ برہان کہہ رہے ہیں اللہ دلیل کہہ رہے ہیں اللہ معجزہ کہہ رہے ہیں. یعنی 1,24,000 کم و بیش انبیاء آئے رسول آئے مرسلین آئے پیغمبران آئے ہر نبی اللہ کو معجزے لے کے آیا پر جدہ کلمہ یسی پڑے آئے سردیاں والا تو لگ کے پیران دے ناخنہ مبارکہ تک معجزہ بن کے آیا ہے. صدقے جاواں میرے دوستو میرے تے تواڈے کریم نبی دا ایک عضو اللہ دی دلیل بنی ہے ایک عضو اللہ دی دلیل بنی ہے ایک عضو معجزہ بن کے تشریف لے کے آیا ہے. میرے دوستو نبی پاک علیہ السلام دا ایک عضو ہی معجزہ نہیں بلکہ سرکار کائنات دے معجزات دے متعلقات بھی معجزات نے. یعنی سرکار کائنات دے آزائے جسد انور نل تعلق رکھن والیاں چیزاں بھی معجزات شمار ہوندیاں نے. قربان جاواں ویکھو پسینہ انسانی فضلات وچ شمار ہوندا ہے. پسینہ ایک فضول چیز ہے فضول پانی نمکیات دا جز ایک مجموعہ اجزاء دا ساڈے جسم چوں باہر نکلدا ہے. سائنس دستی ہے کہ سانو پسینہ پتہ کیوں آوندا ہے جدوں انسانی جسم دا درجہ حرارت قدرتی حد تو تجاوز کر جائے بندہ کوئی ڈاڈا اوکھا کم کرے اور جسم چ گرمی زیادہ ہو جائے جسم چ اللہ پاک نے لکھاں مسام پیدا کیتے نے چھوٹیاں چھوٹیاں موریاں انہاں وچوں ساڈے جسم دی اضافی اور فضول اور فالتو گرمی باہر نکل دی ہے پانی اور نمک دی صورت اور وافر حصہ پانی تے مبنی ہوندا ہے. اے جڑا ساڈا پسینہ نکلدا ہے اے ساڈے جسم دی گرمی نو اعتدال تے لیان واسطے قدرت نے ساڈی اس جسم دی مشینری وچ ایک سیٹ اپ تیار کیتا ہے. اور تسی ویکھیا ہوئے گا ڈاکٹر حضرات جدوں بندے نو بخار ہوئے تے او پسینہ آور ادویات استعمال کرن دا مشورہ دیندے نے. یعنی پسینہ آوے تے جسم دی فالتو گرمی باہر نکل آندی ہے. قبلہ اس ساڈے جسم دا جڑا پسینہ ہے نا اے فضلات شمار ہوندا ہے پر آمنہ دے لال دا پسینہ کارآمد چیزاں شمار ہوندا ہے. سرکار کائنات دا پسینہ آہا ساڈا پسینہ بدصورتی چ اضافہ کردا ہے اور بندہ ساڈے کول کھلون والا ساڈے پسینے چ ڈبے ہوئے جسم نو ویکھ کے کراہت دا نفرت دا شکار ہوندا ہے پر ساڈے آقا دا پسینہ ساڈے آقا دے حسن و جمال وچ اضافے دا سبب بندا ہے. ساڈے پسینے چو بدبو آوندی ہے پر آمنہ دے لال دے مبارک تے مقدس پسینے چو خوشبوواں آوندیاں نے. اونچی آواز نال سبحان اللہ. حضرات گرامی میں گل کولو نہیں کر کے جاواں گا سنن الدارمی وچوں صحابی مصطفیٰ دا اسٹیٹمنٹ سناواں گا. اچھا چلو پہلے اس صحابی دے اسٹیٹمنٹ تو پہلے ایک اور صحابی دا اسٹیٹمنٹ سماعت کریو. صحیح مسلم شریف وچوں حدیث مبارکہ پڑھ کے سناواں گا کلیجیاں چ ٹھنڈ پاواں گا عقیدہ مضبوط بناواں گا تے تساں احباب دیاں انگلیاں پھڑ کے مدینہ منورہ دیاں نوری گلیاں دی سیر کراواں گا.
عن انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال کان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ازہر اللون کأن عرقه اللؤلؤ وقال انس بن مالک رضی اللہ تعالی عنہ ولا شممت مسکتا ولا انبرتا اطیب من رائحة رسول اللہ یو کما حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا بڑا لاڈلا غلام تے صحابی چھوٹی عمر وچ نبی پاک دی خدمت اقدس دے اندر گھر والیاں نے پیش کر دیتا میرے آقا دے نال نال رہنا 10 سال میرے نبی دی خدمت کی تھی حضرت انس بن مالک رضی اللہ عنہ کہندے نے کان رسول اللہ اظہر اللونی لوگ میرے پیمبر پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے وجود مسعود دا رنگ ڈاڈا سفید سی مولا علی فرماندے نے ڈاڈا سفید سی لیکن سرخی دیاں چلکا مارن والا سرخی مائل سفید سی حضرت جناب انس بن مالک مزید نقشہ کھچ دینے کہندے نے سرکار دا رنگ بڑا سفید سی اگلے جملے تے غور کریو میرے عنوان دا حصہ فرماندے نے کأن عرقه اللؤلؤ لوکو جدو سانو پسینہ ہوندا ہے ساڈی بدصورتی دا سبب بندا ہے ساڈے حسن نو لیم لگ جاندی ہے میک اپ خراب ہو جاندے پر جدوں آمینہ دے چان دے وجود انور تے پسینہ ہوندا سی کأن عرقه اللؤلؤ پسینے دے پانی دے شبنمی قطرے انج لگدا ہی نہیں سی پسینہ ہے انج لگدا سی جے میں سچے تے قیمتی نایاب موتی نے قاری صاحب آواز پچھلے جمعے طرح کھول دیو ذرا قاری صاحب تھوڑی جی کو دے دیو کچھ نہیں ہون لگا مائک دی آواز کھول دیو اعلی حضرت مجدد دین و ملت امام اہل سنت امام مولانا امام احمد رضا خان فاضل بریلوی قدس سرہ العزیز نے جدو چشم تصور نبی پاک دی والفجر پیشانی والدہا دے رخسار اور رخ انور تے جدو پسینے دیاں شبنمی بونداں ویکھیاں تے بریلی شریف دے مدرسے دے نال ملحقہ اپنے حجرے دی نکڑ وچ کرتاس و قلم لے کے بیٹھے تے خامہ فرسائی کرن دا ارادہ کیتا قلم اٹھایا تے قلم توڑ دیتے فرمایا شب نمیں باغ حق یعنی رخ کا عرق شب نمیں باغ حق یعنی رخ کا اعلیٰ حضرت فاضل بریلوی لکھ دینے وہ مصطفیٰ دے چہرے تے آن والا اے شبنمی پسینہ در اصل اے پسینہ تے نہیں اے تے گلشن خدا بندی دے باغان دی شبنم اونچی آواز سے سبحان اللہ اے تے باغ حق دے باغ حق گلشن الہیہ دی شبنم شبنم باغ حق یعنی رخ کا عرق کہ شبنم باغ حق یعنی رخ کا عرق شبنم باغ حق یعنی رخ کا عرق اس کی سچی براقت پہ لاکھوں سلام اس کی سچی براقت دمانا چمک دمک اس کی سچی براقت پہ لاکھوں سلام بولو مصطفیٰ جانے ایمانداری نال شمع بزم ہدایت پہ لاکھوں سلام شمع بزم ہدایت
اتھوں نہیں جا رہی اتھوں آواز آوے شمع بز میں ہدا شمع بز میں ہدا ید پہ لاکھوں ظلام شمع بز میں ہدا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ مزید نقشہ کھچ دینے حقیقت دی نقاب کشائی کر دیا ہویا ارشاد فرمان دینے لوگو ولا شمیمتو مسکتم ولا عمبرتن اطیب مردائحت رسول اللہ کہن دینے بڑیاں بڑیاں مشک دیاں خوشبوواں سنگیاں بڑیاں بڑیاں کستوریاں تے امبر دیاں خوشبوواں سنگیاں پر مصطفیٰ دے وجود وچوں پھٹن والے پسینے دی مثال بھی نہیں جواب بھی نہیں کوئی بات نہیں نہ بولو نہ بولو مصطفیٰ کریم دے پسینہ پاک دا جوڑ بھی نہیں تے ریس بھی نہیں قبلہ ایک کستوری یا مشک مسک مسکہ کنوں کہندے نے میں نہیں پیا کہندہ علامہ خفاجی نسیم الریاض وچ لکھ دینے پہ شرح شفا دی اندر لکھ دینے ترکی دے اندر جنگلات وچ پائیاں جان والیاں خاص ہرنا اونا ہرنا دے نافاں وچ تنیاں وچ قدرتی طور تے جمعیاں ہویا خون ہندہ بندے پھاڑ کے او خون کڑ کے کھرچ کے لے آندے نے ڈبیاں چپا کے مہنگے داموں بازاراں تے منڈیاں تے مارکیٹاں چ کستوری ویچ دینے تے امبر کی ہندہ محققاں دے دو کھولنے ایک سمندری جانور ہے وہ دے پیٹ وچ پایا جان والا ٹھوس مادہ خوشبوئے تے انہوں امبر کیا جاندہ ہے دوجی تحقیق ہے وے کیا جڑی مچھلی امبر دکانہ تو مل دی ہے اس امبر مچھلی دے پیٹ چ خوشبو ہندی ہے جڑی مہنگی قیمت مہنگے داموں منڈیاں چ فروخت ہندی ہے حضرت انس بن مالک کہندے نے اللہ دی قسم ہے جدوں دا محمد دا پسینہ سنگیا ہے نہ کستوری چنگی لگ دی ہے نہ امبر چنگی لگ ہے قاری صاحب کننے کی باری پانی پینا پوے گا میں تو انہوں داس دیتا جے میں ہر 2.5 منٹ بعد پانی پینا ہے تے ادھی تقریر لوگاں نے سننی ہے تے ادھی رہ جانی ہے ورنہ اپنی آواز سیٹ کر لو جتھے پچھلے جمعے یا اس تو پچھلے جمعے سی ناراض تے نہیں ہو گئے اپنے ہتھاں دی کاریگری وکھاؤ بٹن کھولو جڑے تانوں چیتا بھول گئے نے میں قربان جاواں حضرات گرامی آؤ جڑی میں حدیث مبارکہ کہہ رہا سا سنن الدارمی شریف وچوں پڑھنی ہے سماعت کریو محظوظ ہومن تو بغیر اٹھ کے تشریف نہ لے جائیو عن جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ قال ان النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لم يسلک طریقا او لا يسلک طریقا فیتبعہ احد الا عرف انہ قد سلکہ من طیب عرقہ او کما قال صدقے جامع حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمان دینے نبی پاک علیہ السلام دے وجود وچوں پھوٹن والے پسینے دیاں خوشبوواں آہا کہندے نے اڈیاں ڈاڈیاں خوشبوواں سے پیغمبر کائنات جس رستے وچوں لنگ جاندے سن رستے مہک اٹھ دے سن حتیٰ کہ حضور جدروں دے گزر دے سن گلیاں تے بازار موتر ہندے جاندے سن کسے بندے نے حضور نو ڈھونڈنا ہندہ سی سرکار دے وجود چوں پھٹن والے پسینے دی خوشبو رہنمائی کر دے سے بندہ پسینہ پیغمبر کائنات دی خوشبو سنگ دیاں سرکار دی ذات انور تک پہنچ جاندہ سے اچھا اتھے الفاظ نے من عرقی من طیب عرقی کہ نبی پاک علیہ السلام دے پسینہ پاک دی خوشبو غمازی کر دی سی لیکن کئیاں کتاباں چ لکھی ہویا ہے کہ سرکار
سرکار دے جسم چو قدرتی خوشبو پھٹ دی سی پسینے تو علاوہ بھی سرکار دے وجود دی خوشبو دس دیں دی سی کہ سرکار کتھے جلوہ فرمانے کئی بندے انہاں دی عقل ایڈی چھوٹی ہے وہ کہنے نہیں جی وہ نبی پاک علیہ السلام دے وجود چو قدرتی خوشبو نہیں سی آندی بلکہ سرکار اکثر خوشبو دا عطر دا استعمال کر دے سن تاں سرکار دے کپڑیاں چو جسم چو خوشبو آندی رہن دے سے وہ تیری عقل دا جنازہ نکل گیا تی اسی کی کری ہے وہ جے تو نہ مننے تی اسی تنو تکیندل منا نہیں سکدے وہ مہنگی کستوری شیشیاں چپا کے دکاندارانو ویچ دیاں ویخ کے بھی نہیں تو منیاں وہ امبر دا منہ منگیا دام لے کے لوکی ویچ دینے وہ جڑی مچھلی دے پیٹ چو خوشبو نکلے وہ جڑی ہرنی دی تنی چو خوشبو نکلے وہ مندائیں کہ اینا جانوران دے جسماں چو رب نے قدرتی خوشبو رکھی ہے وہ آمینہ دے لال دے جسم چو خوشبو آوے تے کیوں نہیں مندہ میں قربان جاواں میرے دوستو انگلیاں پھڑاؤ میں تنو مدینے دی سیر واسطے لے کے جانا چاہلا میں قربان جاواں لوگ کہندے نے جی حضور خوشبو دا استعمال کر دے سن تاں حضور کولوں خوشبو آندیاں زل لیکن قبلہ میں کی کراں کتاباں چو گلاں پڑھ کے آیا ہاں امام الانبیاء جدوں اپنے دادا حضرت عبدالمطلب دی پشت پاک دے اندر آئے جناب عبدالمطلب جدروں دی لنگ دے سن کستوری دیاں خوشبوان منظر بدل جان دے سن رستے مہک اٹھ دے سن بلکہ ہور قریب کراں گل میں قربان جاواں علامہ زرکانی شرح مواہب وچ لکھ دینے جڑی گل میں گل پڑھی ہے حسین شاہ جی پتر میرے وال ویکھی اج کتاب دی ایک جلد تو رکھ کے آیا ہے میں تینوں کیا سی میں تقریر چ نام لینا ہے تے غور کریں اس کتاب دا نام سی امام قسطلانی دی المواہب اللدنیہ بالمینہ المحمدیہ اللہ تیرے علم وچ اضافہ فرمائے پتر تینوں عامل بڑا کہ عالم دین بڑا ہے وہ ماپے بڑے خوش نصیب ہوندے نے وہ جنہ دے بیٹے بیٹیاں محمد دے دین دے نوکر بن دے نے ڈاکٹر تے انجینئر بنا دینا کوئی کمال نہیں مصطفیٰ دا وفادار بنا دینا بہت کمال ہے میرے پتروں توجہ کرنا المواہب وچوں روایت پڑھ چکیاں ہن شرح مواہب امام زرکانی والی سننا ذرا اما آمینہ طاہرہ فرما دیاں نے جدوں میرے لال دی ولادت دا ویلا قریب آیا منو گھبراہٹ ہوئی میرے جسم چو پسینے دے قطرے زمین تے ڈگ دینے ہر قطرے وچوں خوشبوئے مشکان دی ہے امبر و کستوری دیاں خوشبوئے آندیاں نے بلکہ اما آمینہ طاہرہ فرما دیاں نے جدوں میرا لال میری حویلی وچ میرے حجرے وچ میرے شکم وچ دنیا تے آیا پوری حویلی وچ کستوری دیاں خوشبوئے پھیل گئیاں اچھی آواز نل سبحان اللہ اور اگے چلو ذرا امام صالحی دی کتاب علیہ الرحمہ سبل الہدا والرشاد فی سیاری خیر العباد دے اندر موجود ہے اور جدو اما حلیمہ لوریاں دین دی ہوئی آمینہ دے در یتیم نو تیرے میرے نبی کریم نو ادنان بیٹھے میرے والویخ یار آکے تو 12:15 بجے فرسٹ سیٹ مال کے بے جانا ہے ہن ادھر ادھر ویخ کے وقت ضائع کر رہے ہیں آپ پتر تینوں میں مدینے لے جاواں جتنی ایک تیری سمجھ بوجھ ہے اپنے لیول تو تھلے آ کے گل کراں گا حضرت جناب حلیمہ سعدیہ فرماندیاں نے مصطفیٰ نو لوریاں دیندیاں جدوں اسی پہنچیاں قبیلہ بنو سعد بن بکر دے اندر کہندیاں نے اللہ دی قسم ہے محمد جدوں میرے قبیلے وچ آئے میرا سارا قبیلہ کستوری دی خوشبو نال مہک اٹھیا ہاں میں قربان جاواں اتنی خوشبو بچپن وچ حضور نبی کریم خود خوشبو تے نہیں سن لاندے نا یہ جناب عبدالمطلب دی پشت وچوں خوشبوواں آ رہیاں نے اما آمینہ دے پسینے وچوں خوشبوواں آ رہیاں نے حضرت اما آمینہ دے قول اطہر قول اکرم دے مطابق قول اقدس دے مطابق سرکار کائنات جدو دنیا تے آئے حویلی خوشبوواں نال رچ بس گئی قربان جاواں اما حلیمہ سعدیہ دا قبیلہ خوشبوواں نال رچ بس گیا مننا پائے گا مصطفیٰ کریم دے وجود وچ اللہ پاک نے قدرتی خوشبو رکھی سی اسے واسطے تے پھر صحابہ کہہ دینے سرکار جدروں دی لنگ جان دے سن حضور دے وجود دی اور پسینے دی خوشبو دس دی سی عربی ماہی ایتھوں دی لنگ کے گیا ہے
سرکار ایتھوں دی لنگ کے گئے نے تائیں تے پھر عاشق کہندے نے کہ لب پہ صلی اللہ کے ترانے اشک آنکھوں میں آئے ہوئے ہیں لب پہ صلی اللہ کے ترانے لب پہ صلی اللہ کے ترانے سب نے کہنے لب پہ صلی اللہ کے کہہ لو یار لب پہ صلی اللہ کے عشق آنکھوں میں آئے ہوئے ہیں لب پہ صلی اللہ کے ترانے لب پہ صلی اللہ کے ترانے اے بھائی یہ تقریر جدو تک تسی سارے نہ بولے میں بھی نہیں اگلا مصرع پڑھنا یار زیادتی کر دی ہو یار منوں دا کہ آپ چپ کر کے بہ جاندے ہو لب پہ صلی اللہ کے ترانے لب پہ صلی لب پہ صلی اللہ ڈبل آواز کر کے لب پہ صلی ایک مرتبہ پھر کہنے لب پہ صلی اللہ کے ترانے لب پہ صلی عشق آنکھوں میں آئے ہوئے ہیں لب پہ صلی اللہ عشق آنکھوں میں آئے کہ لب پہ صلی اللہ کے ترانے عشق آنکھوں میں آئے ہوئے ہیں عشق آنکھوں میں آئے ہوئے ہیں لب پہ صلی اللہ کے ترانے عشق آنکھوں میں آئے ہوئے ہیں لب پہ صلی لب پہ صلی لب پہ صلی لب پہ صلی اللہ کے ترانے عشق آنکھوں میں آئے ہوئے ہیں عشق آنکھوں میں آئے ہوئے ہیں عشق آنکھوں میں آئے ہوئے ہیں یہ ہوا یہ فضا کہہ رہی ہے آقا تشریف لائے ہوئے ہیں تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اسی جذبے نل کبونا یہ ہوا یہ فضا کہہ رہی ہے یہ ہوا یہ فضا کہہ رہی ہے یہ ہوا یہ فضا آقا تشریف لائے ہوئے ہیں یہ ہوا یہ فضا کہہ رہی ہے آقا تشریف شکریہ میرے پترو جیوں دے وسدے رہو میرے بزرگو اللہ تواڈی حیاتی وچ برکتاں دا نزول فرمائے اگلیاں گلاں سماعت کرنا ذرا میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے پسینہ اقدس دے معجزات و اعجازات و کمالات سماعت کرنا ذرا میں گلہ کولوں تے نہیں بنا کے پیش کر رہے قبلہ امام عبدالرزاق صنعانی علیہ الرحمہ دی الکتاب المصنف دے 10 گمشدہ ابواب جڑی علیدہ جلد چھپی ایدہ الجزء المفقود دے اندر اے روایت آغاز وچی موجود ہے علاوہ عظیم امام غزالی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب دقائق الاخبار دے اندر پہلی روایت نمبر ہی اے ہوئے اور جدوں اللہ کریم نے ساری کائنات رنگ و بو دی ولا تخلیق تو پہلے کریشن تو پہلے اپنے
پیارے نبی نو بشکل نور بصورت نور پیدا فرمایا ایک تو اسی شکل دیتی نور پاک نو وجود نور مصطفیٰ نو اللہ کریم جل شانہ نے توفیق دیتی 70,000 سال تک اللہ دے حضور سر بسجدہ رہا پھر اللہ کریم نے آئینہ حیا نو پیدا کیتا جدو میرے توڑے نبی دے پیارے نوری وجود نے اپنے آپ نو آئینہ حیا دے وچ ویکھیا سرکار کائنات دے نوری وجود دے متھے تے پسینہ آیا چہرے تے پسینہ آیا وجود نور مصطفی تے پسینہ آ گیا اللہ کریم نے مصطفیٰ دے نوری وجود دے پسینے نل کائنات دی تخلیق فرما لئی اونچی آواز سے یار چنانچہ امام غزالی امام صنعانی دیگر محدثین نقل پہ کر دینے من عرق رأسی خلق الملائکہ مصطفیٰ کریم دے نوری وجود دے سر انور تیان والے پسینے دے نال اللہ نے سارے نوری ملائکہ بنا لائے اونچی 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 یار وَمِن عرق وجهه خلق العرش والكرسي واللوح والقلم والشمس والقمر والحجاب والكواكب وما كان من السماء جڑے بندیاں دا 100% دھیان میرے پاسے میں ذرا ایک باری سجات بلند کر کے بولو سبحان اللہ بہت شکریہ اللہ انہا ہتھاں چو کدی رزق حلال نہ مکن دے وے میں قربان جامع امام غزالی امام عبدالرزاق صنعانی نقل پہ کر دینے مصطفیٰ کریم دے نوری نوری وجود منور و انور و اطہر دے چہرہ پاک تے آن والے پسینے دیاں شبنمی بھونداں دے نال اللہ کریم نے عرش بنایا کرسی نو بنایا لوح قلم نو بنایا جد نصیب چ بولنا لکھیا انہیں بولنا یار لوح قلم نو بنایا لوح قلم نو بنایا کلیجے تے ہاتھ رکھیو میں کی پڑھن لگا پہاڑ چھوٹے تے جملے بڑے لوح قلم نو بنایا لوح قلم نو بنایا حجاب نو بنایا ستاریاں نو بنایا سورج نو بنایا چاند نو بنایا قبلہ ماں اپنے پتر نو ویکھ کے کہندی ہے میرا پتر آسمانی چند لگ دائے ہاں ہاں یہ توڑے میرے لالاں دی شان ہے انہاں دے حسن و جمال دی شان ہے سانو اپنے پتر چند نالو سونے لگ دینے تے آمینہ دے چند تو قربان جاواں وہ سرکار کائنات نو تے چند تاریاں نال تشبیہ بھی نہیں دیتی جا سکتی کیونکہ پتر چند تارے تے محمد عربی دے پسینے تو تخلیق کیتے گئے نے آسمانہ دا چند کتھے اما آمینہ دا چند کتھے اسی واسطے شاعر نے خوب ترجمانی تھی عکاسی کی تھی انہیں کاغذ تے قلم لے آتے موتی پیرو دیتے کہندے کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں کیوں چاند میں کھوئے میں چھٹی کلاس چ پڑھدا ساں تے ایک میرے تو سینئر لڑکا ساڈے اسکول وچ سویرے جدوں بزم ادب ہوندی سی تے اے نعت شریف پڑھدا ہوندا سی تے پھر میرے وڈے بھائی جان پڑھدے ہوندے سن انہاں کولوں سن کے مینوں پکی ہے انشاءاللہ تھانوں وی 2-4-5 منٹ چ عبدالغفور صاحب میں پکا دینی ہے کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں اے جڑے بچے میرے مرید جڑاں لے تو آئے ہو تے اے کوئی ایتھک بہ گئے ہو کوئی اوتھک بہ گئے ہو کوئی ایتھک تسی بھی کیڑی سوچ وچ بلال پتر رانا صاحب کیڑی ادھیڑ بن چ پہ گئے ہو کتھے الجھے ہو پتر بولو نا یار ایڈی دوروں گڈی کرا کے جمعہ پڑھن واسطے آندے ہو تے مول تے پاؤ نا یار زبان اللہ نے دتی ہے آمینہ دے لال دا صدقہ تے جیڑی چیز جس بنیاد تے ملی ہوئے نا اگر بندہ وہ کام پورا نہ کرے تے بندے
واسطے وہ زیب نہیں دین دی گل زبان نعت مصطفیٰ واسطے ملی ہے آؤ یار اس زبان جس بنیاد تے عطا کیتا گیا اسے بنیاد تے دا بہترین مصرف نعت مصطفیٰ حق ادا کریے کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو سیتا آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں ہجے بھی توڑی مرضی علی گالے بادشاہ نہ بولو اوہ اللہ توڑیاں چدراہٹاں نو سلامت رکھے میں کہڑا توڑے کلو مربع کھو کے لے جانا ہے وہ کدی تے یاد کرو گے ہون نہیں تے بابر صاحب مرن تو بعد تے یاد کرو گے نا گوٹے آلیاں لال سوئیاں تے ہریاں کچور چادران لے آکے کہو گے ہاشمی تیری یاد آئی تیرے جانے کے بعد آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو سیتا جبریل امی بولے جنج تسی بول دیو تو آڑی نکل لا رہے ہیں تسی میری نہیں لا سکتے میں تے پتر قادری پتر راضی بیٹھا ہے میں تے تو آڑی لا سکنا تسی جنج بول دیو جبریل امی بولے سدرا کے مکی بولے جبریل امی بولے سدرا کے مکی بولے سدرا کے مکی بولے جبریل امی بولے سدرا کے مکی بولے تجھ سا نہ حسین دیکھا لاکھوں میں ہزاروں میں سارا مجمع ایک پاس ہے میرا فریدی ویرہ کلہ ہی ایک پاس ہے لاکھوں میں ہزاروں میں قادری صاحب باما کھڑیاں کیتیاں جے نا ایک باری پھر باما کھڑیاں کر کے کب لاکھوں میں ہزاروں میں قرآن کے پاس اللہ انہا باما دی خیر کرے آؤ توجہ نل سماعت کرنا وقت میرا تھوڑا تے گلہ میرے کل بہت زیادہ نے صدقے جامع آمینہ دلال دے نوری نوری وجود تو ایک تاؤس علی گالے میں آج شروع کر دیتی ہے وسیم قادری صاحب السان تقریباً 9 سال 8 سال پہلے یہ میں خطاب کیتا سی اڈا ٹوریاں والا تے قادری صاحب تے پیر وقاص شاہ صاحب اے میرے پانجے نے یہ دوویں میں نو رستے چ ہجا مار مار کے کہندے سی کیڑی تقریر کر رہے ہو سانو تواڈے نال دیاں نو سمجھ نہیں لگی تے لوکاں نو کھے سمجھ لگنی ہے یہ کہندے سن یہ سوکھی تقریر کریا کرو یہ تاؤس وغیرہ لی تقریر سانو سمجھ نہیں آندی اس واسطے میں نے پتا سی تسی جمعہ پڑھنا ہے میں پوری حدیث پاک نہیں پڑھی میں سکپ کر دیتی ہے بس ٹٹویں جملے پڑھ رہے ہیں اپنے عنوان دے مطابق تاؤسی شکل حضور نبی کریم علیہ السلام دے نوری نوری وجود انور دے اس حصے تو جڑا پسینہ آیا سی اتھوں اللہ پاک جل شانہ نے شمس قمر بنائے ستارے حجاب لوح قلم بنائے پھر جناب والا من عرقی صدری خلق الانبیاء والرسول والعلماء والشہداء والصالحین نبی پاک علیہ السلام دے نوری وجود دے سینے پاک دے جڑا پسینے انور آیا سی اس پسینے دے نال اللہ پاک نے نبیاں نو بنایا رسولاں نو بنایا بندے میرے والے انج کوریاں پاپا کے ویکھ رہے ہیں جویں میں گلاں کولوں بنا کے لے کے آیا میں امام غزالی تے امام صنعانی دی نقل کردہ عبارت پڑھ رہے ہیں اللہ نے حق والے علماء نو بنایا شہیداں نو بنایا صالحین نو بنایا پھر حضور دے ابرو مبارک دے پسینے نل مومنین و مومنات نو بنایا کنہ دے پسینے نل غیر مسلمہ دی تخلیق فرمائی انہوں دی ارواح دی اور پھر نبی پاک علیہ السلام دے پیران دے پسینے دی واری آگئے
من عرق رجلیہ، کدی یاد کرو گے پترا، من عرق رجلیہ خلق الارض من المشرق والمغرب وما فیہا، نبی پاک دے نوری وجود دے پیران دیاں تلیاں تیان والے پسینے دے نال اللہ کریم نے زمین بنائی، مشرق تو لگ کے مغرب تک جو کچھ زمین دے اتے تے تھلے وے سارا کچھ بنا لیا۔ قربان جاما چلو اگے چلیے، انگلیاں پھڑا دو، مدینہ شریف دی سیر واسطے تو انہوں لے کے جانا چالو، میرے تے توڑے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا پسینہ جنہاں نے سنگیا، جنہاں نے تبرک بنایا، انہاں نے پوچھتے نو میں نو کی پتہ ہوئے۔ قبلہ میں صحیح بخاری شریف بچوں روایت پڑھ کے سنا مانگا، ان انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال ان ام سلیم رضی اللہ تعالی عنہ كانت تبسط للنبي صلى الله عليه وآله وسلم نطعا فيقيل عندها على ذلك النطع، فإذا نام النبي صلى الله عليه وآله وسلم أخذت من عرقه وشعره فجمعته في قارورة ثم جمعته في سك، قال ثمامة رضي الله تعالى عنه فلما حضر انس بن مالک رضی اللہ تعالی عنہ الوفات اوصى الی ان یجعل فی حنوته من ذلك السک، قال فجعل فی حنوته او کما زندہ باد، زندہ باد، ہاتھ کھڑے کر کے زین حاضر نے ساریاں دے بیلیو، آؤ مدینہ شریف لے جاما۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرماندے نے میری امی جان حضرت سیدتنا ام سلیم رضی اللہ تعالی عنہ کہندیاں نے ساڑھے گھر، کہندے نے نبی پاک علیہ السلام نے ساڑھے گھر آنا، میری ماں نے ایک گدہ رکھیا سی اسپیشلی سرکار واسطے بچھا دینا، سرکار واسطے گدہ بچھا دینا، فیقیل عندہا علی ذالک النطع، نبی کریم علیہ السلام نے دوپہر دے ویلے اما ام سلیم دے گھر جانا، حضور نے قیلولہ فرمانا، دوپہر دے کھانے تو بعد ہلکا دیا جڑا بندہ سوندہ ہے، ریسٹ کردہ ہے، استراحت کردہ ہے، آرام نو قیلولہ کہندے نے، دوپہر دی روٹی تو بعد آرام نو قیلولہ کیا جاندہ ہے۔ سرکار کائنات نے آرام کرنا، گدے تے جا کے آمینہ دے چندہ نے لیٹ جانا۔ حضرات گرامی ہن ایتھے ایک سوال پیدا ہوندہ ہے، ام سلیم انہاں دے گھر سرکار کیوں جاندے سن؟ سانوں تے حضور نے منع کیتا غیر محرم عورتاں دے گھر نہیں جانا، اوتھے جا کے لیٹنا نہیں، کم دی غرض نال جاؤ، کم کر کے واپس آؤ، کسے غیر محرم بی بی دے گھر نہیں جایا جا سکدا۔ قبلہ پردے دے احکام انہاں تے پورا اتر کے اگر کسے کم دے واسطے جائیے تو علیحدہ میٹر ہے۔ میں قربان جاواں، تسی سوچو گے سرکار کائنات ام سلیم دے گھر کیوں جاندے نے؟ ایدہ جواب علماء حق نے دیتا، وہ کہندے نے کیونکہ اے بی بی مصطفیٰ جان رحمت دی غیر محرم نہیں بلکہ محرم نبی پاک دی خالہ لگ دیئے۔ اللہ توڑیاں ماسیاں دی خیر کرے، مصطفیٰ دی ماسی دے نام تے بولو نا سبحان اللہ۔ راشد منظور صاحب ہون اسی سگیاں ماما نو تکا دے دینے ہیں تے ہون خالہ نہ لقیدت دا اظہار کیتے، وہ پرانے لوگ سن اللہ دی قسمیں، وہ خالہ دے منڈے نو کہنے سے میرا پرا ہے، وہ تے کدھرے 10 سال بعد جا کے بندیاں نو پتہ لگدا سی وہ سگا پرا نہیں ہے، دی خالہ دا دی ماسی دا منڈا جی۔ اگر اجازت ہوئے تے خالہ دی شان چے قدیس پاک پڑھ دئیے۔ جامع الترمذی سرکاران ارشاد فرمایا الخالۃ بمنزلۃ خالہ بھی ماں دے رتبے چندی ہے، یعنی ماں دی
ماں دی جنی عزت کرنی ہے اونی ہی خالہ دی کرنی ہے. اسی کی کہنے ہیں خالہ نو؟ ماسی یعنی پتر ماسی یعنی ماں ورگی ہن لوگ خالہ دی پھپھی دی عزت نہیں کردے. کربلا والے شہزادیاں دیاں پھپھیاں دا صدقہ او لوگو اپنیاں پھپھیاں نال اپنیاں ماسیاں نال پیار دا اظہار کریا کرو. کدی ننگدیاں ٹپدیاں کو تحفہ خالہ نو بھی دے آیا کرو, پھپھی نو بھی دے آیا کرو. او جانے رب راضی ہو جائے گا, تواڈے آن جہانی والدین راضی ہو جان گے. تانوں تواڈے ماں باپ چنگے لگدے نے پتر, تواڈی امی نو اپنے بھیڑاں بھرا چنگے نہیں لگدے, تواڈے ابا جی نو تواڈے اپنے بھیڑاں بھرا تواڈیاں پھپھیاں تے چاچے چنگے نہیں لگدے. اچھا اس سرکار کائنات دی خالہ لگدی ہے کس طرح؟ ملحان دیاں بیٹیاں سن ام حرام اور ام سلیم. ام سلیم دا نام سی سہلہ بنت ملحان. اے دوویں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی امی جان دیاں رشتے چ بھیڑاں لگدیاں نے ایک روایت ایک قول دے مطابق. لیکن صاحب مرقات لکھ دینے کہ ایک قول ایڈا مناسب اور صحیح معلوم نہیں ہوندا تے وہ اپنا فیصلہ پیش کر دینے کہ نبی پاک علیہ السلام دے ابا جی سرکار حضرت عبداللہ کدی کچھ 4 روپیے گندیاں فلماں تے جو خرچ کر دیو تے کدی یوٹیوب تے جا کے میرا نام لکھ کے نال سرکار دے والد گرامی دا نام حضرت جناب عبداللہ بن عبد المطلب لکھنا تے حضور دے ابا جی دی شان وچ 1.25 گھنٹے دی تقریر سننا. اپنے باپ نال پیار کر دیو, سرکار دے ابا جی نال بھی پیار دا اظہار کریا کرو. اچھا قبلہ توجہ کریو ذرا. سرکار دے والد گرامی جناب عبداللہ رضی اللہ عنہ و علیہ السلام اے مدینہ منورہ وچ انہاں دے نانکے رہندے سن تے اوتھے موجود سن صاحب برقات دے قول انور دے مطابق. تے انہاں نو ملحان دی ایک بیٹی نے دودھ پلایا تے اے ام سلیم تے ام حرام بھی ملحان دیاں بیٹیاں نے. لہذا جناب انس بن مالک دی ماسی نے دودھ پلایا تے انہاں دی ماں تے انہاں دی خالہ اے سرکار کائنات دے ابا جی دیاں رضاعت دے اعتبار نال یعنی دودھ دے اعتبار نال ماسیاں لگیاں. او سوکھا کر دئیے یار سرکار دیاں پھپھیاں دادیاں کے کھول کے جڑے پنڈاں چ آئے ہو تسی تے بولو سبحان اللہ. جڑے شہراں دے بابو قسم دے منڈے نے انکل تے انٹی کہن والے ہر بندے نو انکل. کئی بندے مینوں بھی ایڈا دماغ خراب مینوں بھی کہندے نے انکل. او کملیو اسی تواڈے انکل شنکل نہیں لگدے. سانو جو کوئی بہتا ہی رشتہ بنانا جو کوئی ماما چاچا کیا کرو. ساڈے دل چ ٹھنڈ نہیں پیندی انکل تے آنٹی نال. اللہ دی قسم کیوں تسی انگریزاں دے پیچھے لگ کے اپنا کلچر بھلا دیتا. اوے اپنے ابو نو بابا کیا کرو, امی نو ممی کہن دے بجائے امی جان کیا کرو, سینہ ٹھر جاندا جے. قربان جاواں حضرات گرامی نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں خالہ لگدیاں سن یا پھر دوسری روایت دے مطابق پھپھی دادی لگدیاں سن. قربان جاواں نبی پاک دی محرم عورتاں وچ شمار ہوندیاں سن. حضور نے انہاں دے گھر آنا. ہن اگلا جملہ سنیو جناب انس بن مالک نقشہ کھچ دے نے منظر کشی کر دے نے کہندے نے اخذت فاذا نام النبی جدوں سرکار نے سو جانا آرام کرنا. اچھا جملہ نوید صاحب میرے ول ویکھیو میں جملہ تواڈے نام کرن لگا. کراچی تو ایتھے تک آندے ہو تے پھر واپس جاندے ہو, کدی ٹرین چ بیٹھے ہو تے میرا جملہ یاد کریو. اللہ دی قسم کراچی تک مسکراہٹ تہاڈی غائب نہیں ہوے گی. صدقے جاواں جدوں حضور نے آ کے کہلولہ کرن واسطے اس گدے تے چمڑے دے بستر تے لیٹ جانا. فائدہ نام النبی مصطفی کریم نے نیند دے قافلے نو اجازت دینی. نیند دا قافلہ آنا حضور دے نینا دی سرزمین تے خیمہ زن ہو جان. اے کاش میرے اگے بیٹھے ہوئے بندے شاعر ہوندے. تانوں پتہ لگدا میں کی کہہ گیا آج دی تقریر وچ. مصطفیٰ دے نینا دی سرزمین اتے نینداں قافلہ بنا کے جدوں خیمہ زن ہوندیاں نبی پاک علیہ السلام اکھاں موند لیندے. ادھروں سرکار دی خالہ یا سرکار دے ابا جی دی خالہ نبی پاک دی پھپھی دادی ایک قریب آندیاں. اخذت ملک صاحب میرے وال توجہ. اخذت من عرقہ وشعرہ
شعرہ نبی پاک دے پسینے دیاں بونداں لینیاں حضور دے داڑھی مبارک تے زلفاں مبارکاں دے ٹٹے ہوئے مبارک اترے ہوئے بال لینے تے کٹھے کر لینے فجمعتہ فی قارورۃ حضور دے پسینے نو ایک بوتل وچ پا لینا ثم جمعتہ فی سکن پھر انہوں خوشبو چ ملا لینا اتھے میں لطیف صاحب دو گلنا پیش کرن لگا جاؤ کی یاد کرو گے کنہ سخیاں دے پتران الوا پیا سی قائم پور دے سارے بندیاں دے نام اے دو جملے دو میں ہی توڑے نام کرن لگا پہلا جملہ سنی ہوندرا حضور نبی یہ کریم دی اک کھلی صحیح مسلم وچ موجود ہے میرے نبی نے فرمایا یا ام سلیم ما ھذا الذی تصنعین اے دادی جان یا اے خالہ جان کی پئیاں کر دیاں عرض کیتا لجپالا کرنا کی ہے ھذا عرق کا اے تہاڈا پسینہ ہے میں کٹھا کیتا ہے فرمایا میرا پسینہ تے صاف کری دے کٹھا کر کے بوتل چ اما کیوں پائی جانی ہے عرض کیتا لجپالا اس واسطے پائی جانی ہے نرجو برکتہ لیسی بیانی دا تو کہنے نمازاں تے روزیاں تے دین ختم ہو گیا مسلم شریف تے الفاظ پہ پڑھنا وا اور جے نمازاں روزیاں تے دین ختم ہوندا محمد تے صحابی محمد دا پسینہ کٹھا کر دے نظر نہ آؤندے عرض کیتا لجپالا اے پسینہ میں تاں اکٹھا کیتا ہے اپنے بچیاں دا تبرک سمجھے آئے انہاں نوں ونڈ دیواں گے ایک منٹ قادری صاحب ایک منٹ اچھا میں نے ایک گل تے دسو یار تو انہوں او دکاندار چنگا لگتا ہے جیڑا ترکڑی چی چیز پاوے ساجد دکاندار بار بیٹھے وٹا اینج ہووے تھلے نو تے جدر سودا پایا وہ اینج ہووے لگتا ہے چنگا جیڑا کٹ تولے تے تسی سارے کٹ ہی تول رہے ہو اے ساڑے قادری ویرے نے انہا کا زور لایا ہے انہیں پورا زور اپنا لا کے نعرہ لایا ہے تے تسی یا رسول اللہ کو گل کریا کرو یار نہیں نعرہ لانا تے پھر او نعرہ لائے گا تو میں جواب دے مانگا یہ لانا جی تے پھر چھاتی دا زور لا کے پتہ لگے محمد دے نوکر بیٹھے نے یا رسول اللہ زندہ باد زندہ باد جڑے بندے ناراض ہو گئے تسی بولے ہو سبحان اللہ یار ناراض ہو گئے ہو تسی یعنی بول رہے ہو سبحان اللہ کسی ناراض ہیں وہ یہ جیاں گلان بچہ جے تک بابا جی کتھوں تشریف لے آئے ہو تسی اروتی تو اے ویکھ لو ساڑھے مرن تو بعد چیتے آن گیاں تو انہوں گلائیں کوئی اروتی شروتی تو بندے نہیں جے آیا کرنے پھر اے بندے دا نصیب ہوندہ جے ہاں جتنا مرضی وڈا خطیب بلا لے ہو اے میرا مقدر ہے کہ مینوں لوگ پیار کر دینے تے کدی کدی دوروں آؤں دینے اے تسی باہر راشد منظور صاحب نے گڈیاں کھڑیاں کرن لی آنے وقت چی پارک بنانا ہے وہ تے سائیکل بھی کسی نے کھڑا نہیں کریا کرنا ناراض تے نہیں ہو گئے اوہ ہمیں تو انہوں ذرا دبکا شبکا لایا ہے وہ بندے بندیاں دے دارو ہوندے نے ایک جاندہ ہے تے ہزار لب جاندے نے ایڈی بھی کوئی گل نہیں اللہ اس مسجد نو ہمیشہ ہسدیاں وسدیاں رکھے مسجد دے خدمت گزاراں نو ہسدیاں وسدیاں رکھے میں پوچھیا سی جڑے ناراض ہو گئے ہو تسی سبحان اللہ بولو تے تسی بول دیتا ایویں تواڈے چہرے دی ذرا مسکراہٹ ویکھن نو دل کردا سی اس واسطے او جیاں گلاں ذرا میں شامل تقریر کر لینا اس دنیا تو کی لے جانا یار حضور دی حدیث سے مسکراہٹ بھی صدقہ ہے اپنے کسی مسلمان بھرا واسطے مسکرا دینا یہ بھی بہت بڑا صدقہ ہے اے دکھ اننے نے غم اننے نے یقین کرو جنوں پھولو وہی اپنے غم دیاں داستاناں سنان واسطے بہ جاندا ہے لہذا کچھ یار محبت بھریاں
مزاح طنز نہیں مزاق بھی نہیں مزاح تے مبنی سچے مزاح تے مبنی گلاں شامل خطاب تاں کر لئی دیاں نے چلو ساڈے ویراں دا دل پرچ جائے گا جڑیاں گھر دیاں ٹینشناں کاروبار دیاں پریشانیاں نے ذرا پرے ہو جان گیاں ہن دب کے تے مل کے بولو سبحان اللہ حضرات گرامی جناب مائی ام سلیم رضی اللہ تعالی عنہ نے نبی پاک علیہ السلام دا پسینہ مبارک بوتل وچ پا لینا ثم جمعته فی سکن لطیف صاحب آ رہی ہے دوسری گل ہن سمجھو تے سرکار کائنات دے پسینہ مبارک والی بوتل نو ایک وڈی ساری بوتل وچ خوشبو پائی ہونی خوشبو دے وچ انج کر کے الٹ دینی خوشبو چ سرکار دا پسینہ ملا دینا اتوں ٹکن بند کر دینا ہن بندے سوچن گے یار صحابہ دے اقوال و فرمودات دی روشنی وچ آپے تے تسی بیان پہ کر دیو سرکار دا پسینہ مستقل خوشبو دی حیثیت رکھ دے پھر مائی ام سلیم نے سرکار دے پسینہ انور نو خوشبو وچ مکس کیوں کرنا ایدی کی وجہ سی میں ہونے 10 دن انگلیاں پھڑاؤ میں تنو مکے مدینے لے جاواں جدوں ساڈے حجاج کرام جاندے نے حج کرن واسطے اوتھوں جدوں حج کر کے واپس آن لگدے نے گورنمنٹ آف سعودی عرب دی طرف قبلہ پانی ملدا ہے ہن تے پتہ نہیں او بھی نہیں دیندے اپنا مول خرید کے لے آنا پیندا ہے پانی ملدا ہے لیکن ایک مخصوص کوانٹیٹی مخصوص مقدار وچ بندہ لے آ سکدا ہے ہاں کو تگڑے بندے بابے او پیسے خرچ کر کے لے آ سکدے نے پر میری قوم دی قسمت دی خرابی ایتھے بندے ولایت دی شراب 5-5 10-10 ڈرم لوکاں نو کنجریاں تے خسرے نچا کے محفل سجا کے پتر دی پتیجے بھانجے دی شادی تے لٹا دیندے نے آب زمزم خرید کے بطور تبرک لوکاں نو نہیں ونڈ دے میں قربان جاواں اوتھوں مخصوص مقدار وچ آب زمزم لے آندے نے حاجی صاحب اوتھوں ہی فون کردے نے اپنے وڈے منڈے نو پتر توجہ رکھیو وڈے منڈے نو فون کردے نے کاکا لاہور ایئرپورٹ تے جدوں اپنے پیو نو لین واسطے آئے گا پتر انج کری 15 بوتلاں نیسلے دیاں لے آئی ابا جی خیر تے ہے وے او کی کرنیاں نے آخے ایتھے ملاوٹ کران گے تے لوگ پوچھن گے حاجی صاحب یہ کی پہ کر دے ہو اوتھوں ہی آپاں سادیاں بوتلاں جتوں سٹکر لا کے پرے سٹنے نے تے پر کے ایک ٹکن آب زمزم دا 1.5 لیٹر والی بوتل چ پانا ہے ساریاں ہی بوتلاں آب زمزم بن جانیاں نے اجے بھی بندے نہیں سمجھے اچھا کئی تے ساڈے حاجی بھرا ایڈے چالاک تے ایڈے سمجھدار ہوندے نے اوتھوں 5 کلو کھجوراں لے آندے نے ایتھے منڈے نو فون کردے نے پتر میں تیری ماں دے کہن تے کمبل بڑے لے آیا میرے کول وزن دی او جڑی کیپیسٹی سی پوری ہو گئی میں کھجوراں 5 سیر لے آیا تو انج کر جدوں لاہوروں مینوں لین واسطے آئے گا نا ایئرپورٹوں 3 گھنٹے پہلے چلا جائیں داتا صاحب علیہ الرحمہ دے مزار شریف دے بغل تے وڈیاں وڈیاں دکاناں نے کھجوراں دیاں اوتھوں کوئی 1.5 من کھجوراں دا بورا چک لے آئی وچ 2 کلو میں مدینے والیاں رلا کے آپاں ساریاں ہی مدینے دیاں کر لواں گے صدقے جاواں اللہ تہاڈی مسکراہٹ نو سلامت رکھے پتر میں مسئلہ سمجھان لگا جویں اسی آب زمزم دے کنستر تے کین دے اندر پیٹے ٹکن پر کے آب زمزم دا پانے عقیدہ رکھنے سارا ہی آب زمزم بن گیا اما ام سلیم بنت ملحان اور سرکار دا پسینہ چونکہ پسینہ تے پتر تھوڑا جیا نکل دے بندے دے جسم وچوں تھوڑا جیا پسینہ ہوندا سی خوشبو دی وڈی ساری بوتل وچ مکس کر دے سن تاکہ محمد دے پسینہ پاک دا فیضان عام ہو سکے بہتے لوکاں تک پہنچ سکے جویں اسی بہتے لوکاں تک آب زمزم دا فیض پہنچان واسطے اسی ملاوٹ نہیں کیا جائے گا انہوں اے عقیدت ہے ساڈی محبت ہے آب زمزم نال جڑا پانی لگی جائے گا اودے وچ برکتاں مکس ہوندیاں جان گیاں الغرض میرے دوستو توجہ تے پیار نال سماعت کرنا ساری خوشبو نو حضور دے پسینے اطہر دی خوشبو دین واسطے حضور دے پسینہ مبارک دیاں برکتاں نال ہم کنار واسطے خوشبو دی بوتل وچ حضور دا پسینہ انور ملا لیندیاں ہن توجہ تے پیار نال اگلیاں گلاں سماعت کرو بابا جی اللہ تہاڈی حیاتی وچ نزول برکت فرمائے قبلہ گلاں بہت قیمتی آخری گلاں تے قیمتی گلاں میرے تے تہاڈے کریم نبی دا غلام حضرت انس ابن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ دا جدوں وصال دا ویلا قریب آیا حضرت سمامہ رضی اللہ عنہ بخاری پڑھ رہے ہیں قبلہ بخاری پڑھ رہے ہیں حضرت سمامہ کہندے نے اوصا الیہ نبی پاک علیہ
علیہ السلام دے دیوانے انس بن مالک نے منو وصیت کی تھی ان یجعل فی حنوتہ من ذالک السوق کہندے نے منو وصیت کی تھی جدوں میں وفات پا جاواں میری روح دا پرندہ جسم دے پنجرے چوں نکل جاوے جدوں مینوں تیار کیتا جائے غسل دے کے کفن پہنایا جائے مردیاں نو لان والی خوشبو جنوں مینوں لان لگا مینوں عام خوشبو نہ لائیو میرے حبیب دے پسینے دی خوشبو لائیو آئے ہائے ہجے بھی نہیں بولے بندے یار کی کراں کنج سمجھاواں تانوں میں بخاری پڑھ رہا ہاں اور پتہ چلے آؤ حضرت انس بن مالک بھی تبرک دے قائل سن اور میں ایک گل کراں قبلہ ہن میں تہاڈا نعرہ سننے فریدی صاحب تہاڈا نعرہ سننے ہن تسی ساڈے نوجوان بھرا نہیں رہے تسی ہن جوان تے ہوو گے لیکن بچیاں واسطے بزرگ بن گئے ہو میں تانوں اے تے نہیں کہندا کہ کھلو کے نعرہ مارو بیٹھ کے نعرہ ماریو لیکن کھلو کے نعرہ مارن والی کسر کٹ دیو ایک باری پورا محلہ محمد پورا نہیں پورا دارالسلام شہر ٹھوبا ٹیک سے گون جائے پہلے جملہ سنیو بخاری وچوں پڑھ رہے ہیں حضرت انس بن مالک نے وصیت کی تھی جدوں میں وفات پا جاواں میرے وصال تو بعد اور میرے کفن میں خوشبو لایا تے مصطفیٰ دے پسینے والی خوشبو لائیو تاکہ میں قیامت تک قبر وچ محمد دے پسینے دو محظوظ حضور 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 یا رسول اللہ یا رسول اللہ رسول اللہ رسول اللہ رسول اللہ رسول اللہ بہت شکریہ قبلہ کو گل سمجھ وچ آ گئی ہے تواڈے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا منو خوشبو لگائی جائے سرکار کائنات دے پسینہ اطہر دی چنانچہ جناب ثمامہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے فجعل فی حنوتہ مصطفیٰ پاک دے پسینہ پاک دی خوشبو وچ رچا بسا کے لاڑا بنا کے حضرت انس بن مالک نو سپرد قبر کیتا گیا قبلہ اے ہوئی حضرت انس بن مالک نے نا جڑے کہہ رہے سن کہ مصطفیٰ کریم دا پسینہ جدوں دا سنگیا ہے منو امبر دیاں خوشبوواں پھول گئیاں مشک و کستوری دیاں خوشبوواں پھول گئیاں تے میں دو شعر نویں میں لکھ کے لے آیا اجازت ہوئے تے پڑھ دے ماں میں لکھیا ہے مشک و امبر نہ منگے جیڑا ایک بار سنگے مشک کو امبر نہ منگے جیڑا ایک بار مجھ کو امبر نہ منگے جیڑا ایک بار سنگے او دے پسینے دیاں مہکاں عجیب نے او دے پسینے دیاں مہکاں عجیب نے او دے پسینے دیاں مہکاں عجیب نے او دے پسینے دیاں او دے پسینے دیاں مہکاں جتوں او لنگ جاندا ہے رستہ مہک جاندا جتوں او لنگ جاندا ہے رستہ مہک جاندا ہے عربی نگینے دیاں مہکاں عجیب نے عربی نگینے دیاں ابنے او دے پسینے دیاں اللہ تانوں سلامت رکھے خوشیاں نال تواڈے دامن ہمیشہ لبا لب بھرے رہن او دے پسینے دیاں مہکاں عجیب
بہت شکریہ قبلہ، وقت میرا تھوڑا جیا رہ گیا، جلدی نہ لگلیاں گلاں سماعت کرنا ذرا۔ خطیب بغدادی، حافظ ابن عساکر اور امام دیلمی تے امام ابو نعیم رحمت اللہ علیہ مجمعین دا ریفرنس دے گئے۔ جناب یوسف بن اسماعیل نبہانی علیہ الرحمہ حجت اللہ علی العالمین وچ نقل کر دینے۔ اما عائشہ صدیقہ فرماندیاں نے ایک دہاڑے نبی پاک علیہ السلام اپنی مبارک نالین شریف اپنے ہتھاں نال سلائی پہ کر دے سر۔ اوہ انا آتینا کل کوثر دیاں شانہ والے اپنی پاک جتیاں اپنے ہتھاں نال گنڈ لین لے۔ میں مصطفیٰ پاک دے کردار نو لکھاں سلام کراں، حق پھر بھی ادا نہیں ہولا۔ میں ساری عمر درود و سلام پڑھ دیا گزارا، ایک ایک سانس وچ درود و سلام پڑھا، پھر بھی حق ادا نہیں ہوندا کہ مینوں حضور دا امتی بنایا گیا۔ اما عائشہ کہندیاں نے میں سوتر پہ کتدی سا، میں ویکھیا سرکار دا تھوڑا جا زور لگا نا بیٹے جتی مبارک گنڈ دیاں تے سرکار دے متھے تے تریلیاں آ گئیاں، پسینے دیاں بونداں۔ امتیاز بیٹے توجہ کری، سرکار دے متھے تے پسینے دے شبنمی قطرے آئے۔ حضرت اما عائشہ فرماندیاں نے نا والفجر والی، او پیشانی جس پیشانی دیاں قسمہ اللہ قرآن وچ کھاندا ہے، اس پیشانی تے جدو شبنمی بونداں آ کے چمکیاں، کہندیاں نے انج لگدا سی کہ اے سچے موتی نے، نایاب موتی نے، جڑی سرزمین جڑے سرزمین جبین مصطفیٰ تے امڑ کے آ گئے نے، نمودار ہو گئے نے، رونما ہو گئے نے۔ کہندیاں نے میں حضور ویل ٹک ٹکی لگا کے دیکھیا، سرکار نے میں نے پوچھیا عائشہ کی گل خیر تے ہے؟ میں نے ٹک ٹکی لگا کے کیوں پئی ویکھنی؟ عرض کیتا لج پالا تواڈے چہرے نو ویکھ کے مینوں ابو کبیر دے او شعر یاد آ گئے نے جڑے انہیں اپنے مجازی محبوب واسطے لکھے نے کہ میرا محبوب سارے عیباں تو پاک پیدا کیتا گیا۔ میرے محبوب دا چہرہ ویکھیے تے انج لگدا ہے جویں آسمانی بجلیاں دی زو فشانی میرے محبوب دے چہرے وچ چمکاں پئی مار دی ہے۔ لج پالا میں تے اے سوچنی ہاں اگر ابو کبیر تہاڈی زیارت کر لیندا اپنے محبوب نو بھول جاندا، اونوں انج لگدا میرے قلم نے جو لکھیا ہے محمد دی نعت وچ لکھیا ہے۔ زندہ باد، زندہ باد، بہت شکریہ قبلہ توجہ تے پیار نال سماعت کرنا۔ نبی پاک علیہ السلام نے گل سنی تے مسکرا کے اٹھے، جتی مبارک رکھی۔ حضرت اما عائشہ فرماندیاں نے قبلہ بین عینیا، آگے میریاں دوواں اکھاں دے درمیان بوسہ دے کے حضور نبی کریم نے مسکرا کے میرے سر تے ہاتھ رکھ کے فرمایا عائشہ شاید ہی میں کدی اینا مسرور تے خوش ہویا ہواں جنہ تیری گل سن کے خوش ہویا۔ جلدی نال گلاں اگلیاں سماعت کر لو کیونکہ وقت تھوڑا تے گلاں بہتیاں سوئی تے سوئی چڑھن لگی ہے۔ کلاکاں وال نہ ویکھیو، مصطفیٰ دا پسینہ سنیو، پسینہ تاجدار مدینہ دا پسینہ صدقے جاواں۔ کملی والے محبوب دے ایک صحابی مالک ماعز بن مالک رضی اللہ عنہ نو امام دارمی دی سنن وچ موجود ہے، رجم کیتا گیا تے ایک صحابی دا بیٹا بھی کول آیا ہویا سی، جدوں نے پتھر وجدے ویکھے ڈر گیا۔ سرکار نے اس سہمے ہوئے بچے نو اپنے قریب کر لیا، اپنی بغل دے نال لا لیا۔ بچیاں دے قد چھوٹے ہوندے نے، میں اپنے بیٹے نو جدوں پیار کراں تے اے میرے تقریباً ایتھے تک چھاتی تک آندا ہے کیونکہ دا قد چھوٹا ہے۔ او بچے دا قد چھوٹا سی تے سرکار کائنات دا قد وڈا سی۔ او سرکار کائنات دی بغل تے تھوڑا جا تھلے تے بغلاں وچ پسینہ آندا ہے تے توبہ توبہ بندیاں دا کول کھلونا مشکل ہو جاندا ہے کیونکہ بدن دے اس حصے چ مسام بوتے ہوندے نے اور سب تو پہلے بغلاں تو ہی پسینہ آنا شروع ہوندا ہے۔ کہندے نے او صحابی زیادہ کہندے مصطفیٰ دیاں بغلاں دے وچ پسینہ آیا سی۔ سرکار نے بغل انور دے قریب کیتا، پسینے دیاں لڑیاں، پسینے دے موتیاں دیاں لڑیاں میرے تک پہنچیاں۔ کہندے نے اللہ دی قسم ہے او جو دی خوشبو بغل مصطفیٰ دے پسینے انور دی میں سنگی او نہ کدی پہلے سنگی سی نہ ہن تک سنگ سکیا۔ میں قربان جاواں لو جی تقریر دی آخری روایت پڑھن لگا وا۔ بہت ساریاں کتب احادیث وچ
وچ روایت موجود ہے، پر میں جتھوں زیارت کر کے آیا حوالہ سماعت کریو۔ امام اجل امام ابو یعلا موصلی علیہ الرحمہ دی المعجم شریف دے اندر حدیث نمبر 118 پڑھ کے سناون لگا، مدینے دی سیر کراون لگا۔ ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال جاء رجل الى النبی صلی اللہ علیہ وآلہ وسلم فقال یا رسول اللہ علیک الصلاة والسلام انی زوجت ابنتی وانا احب ان تعیننی بشیء قال ما عندی شیء ولكن اذا كان غدا فأتنی بقارورۃ واسعۃ الرأس وعود شجرۃ وآیۃ بینی وبینک ان اجیب ناحیۃ الباب فلما كان في الغد اتاه بقارورۃ واسعۃ الرأس وعود شجرۃ فجعل النبی صلی اللہ علیہ وآلہ وسلم يسلط العرق عن ذراعيه حتى املأت القارورة فقال خذها وأمر ابنتك أن تغمس هذا العود في القارورة فتطيب به قال فكانت إذا تطيبت شم أهل المدينة رائحة ذلك الطيب قال فسموا بيت المطيبين أو كما صدقے جاواں اج دی اس تقریر دی ہے جڑی حدیث پاک کے سن کے انشاءاللہ تسی چاہو بھی تے اس حدیث پاک نو بھلا نہیں سکو گے۔ نبی پاک علیہ السلام دی بارگاہ چ جناب ابو ہریرہ کہندے نے ایک بندہ آیا آ کے کہندے اللہ دے پیارے رسول انی زوجت ابنتی میں اپنی بیٹی دی شادی رکھی ہے۔ قبلہ بڑیاں خوش نصیب تیاں ہوندیاں نے جنہاں دیاں ڈولیاں انہاں دے باپ اپنے موڈیاں تے اٹھاندے نے، بڑے خوش نصیب باپ ہوندے نے جڑیاں اپنیاں بیٹیاں دے فرائض تو سبق دوش ہو کے دنیا تو جاندے نے۔ قبلہ تیاں دا باپ تو بعد کی حال ہوندے کوئی ٹھکی چھپی گل نہیں۔ ایئر ہوسٹ سانل کی ہو رہا ہے، بس ہوسٹ سانل کی ہو رہا ہے، یونیورسٹی دی طالبات نل کی ہو رہا ہے، دفتراں وچ ملازمہ دی شکل وچ تھیاں پینا جڑیاں کام کر دیاں نے، عزتاں دے لٹیرے اور نہیں سمجھ دے سڑیاں تھیاں ورگی تھیرانی ہے، سڑیاں پھیڑا ورگی پھیڑے، ایوی تے کسے دی بھانجی بھتیجی ہے۔ او لوگو اللہ کریم جللہ شانہ دے قہر تو ڈریا کرو۔ صدقے جاواں انہاں تھیاں نو میں سلام پیش کرنا جڑیاں اپنے باپ دی عزت تے مرن واسطے تیار ہو جاندیاں نے، انہاں باپاں نو سلام جڑے اپنیاں تھیاں دی عزت دی رکھوالی واسطے جان دے دے نے۔ قبلہ صدقے جاواں صحابی کہندے لج پالا میں اپنی بیٹی دی شادی رکھی ہے، انا احب ان تعیننی بشیء میں چاہنا کسی چیز نال میری مدد کرو۔ شارحین حدیث کہندے نے دا مطلب ہے لج پالا میری تھی ووٹی بن کے بہ گئی ہے، عورتاں کٹھیاں ہو گئیاں نے، جنج آن والی ہے، لج پالا ووٹیاں تے پھلاں تے خوشبوواں دا بڑی دیر دا تعلق ہے، لج پالا تواڈے صحابی دی تھی ہے، خوشبو گھر کوئی نہیں تے میرے کول میری حیثیت نہیں میں مہنگی خوشبو لے آ کے خرید کے دے سکاں۔ لج پالا کو خوشبو نہیں دیندے، سرکار مسکرا پہ فرمائے ما اندی شیئن، ما اندی شیئن، اس ویلے تے میرے کل کوئی چیز نہیں، لیکن جان جانیے نا سویرے، جی حضور سویرے، فرمائے ولیکن اذا کانا غدن جدوں سویر ہو جائے گی دن چڑھ جائے گا نا فاتینی میرے کل آ جائیں بقارورہ تے خالی ہاتھ نہ آئیں، ایک بوتل لئی آویں واسعۃ الرأس کھلے جے منہ والی بوتل وعودی شجرۃ درخت دی شاخ دی ایک چھمکی چھوٹی جی چھوٹی ایک چھوٹی چھڑی چھوٹی جی ٹکڑا لے آئیں۔ عرض کیتا لج پالا ٹھیک ہے، فرمایا تیری میری ملاقات دا طریقہ نشانی یہ ہوئے گی ایک دروازہ پڑیا ہوئے گا کبار دا ایک کبار دروازے دا کھلیا ہوئے گا، دستک دیوی تے اندر آ جائیں۔ فلما کان فی الغد جدو دن دے اجالے نمودار ہوئے آ گیا اتاہ بقارورہ واسعۃ الرأس وعودی شجرہ، نالے لکڑی دی سوٹی دی ٹکڑا پیش کر دیتا، لکڑی دی سوٹی دا ٹکڑا پیش کر دیتا، نالے کھلے منہ والی حافظ
صاحب شیشی پیش کر دیتی قدم چوم کے کہندے لاجپالا میں وعدے دے مطابق آ گیا تے تسی کدی اپنے وعدے دے خلاف گئے نہیں وعدہ پورا فرماؤ سرکار نو پسینہ آیا سی تے مصطفیٰ نو پسینہ آندہ بڑا سی صاحب مرکات لکھ دینے جڑے بندے تے جتنی حیا ہوندی ہے اتنا ہی انہوں پسینہ آندہ ہے پسینے دی کسے بیماری چ مبتلا نہ ہوئے تے ایمان والے بندے نو پسینہ آنا او دے اندر دی حیا دی علامت ہے سرکار نو عام انسانہ تو بہتا پسینہ آندہ سی فجعل النبی صلی اللہ علیہ وآلہ وسلم یسلط العراقہ سرکار کائنات نے اینج کر کے باما تو پسینہ پونچھنا شروع کر دیتا اس لکڑی نال اور پسینہ پونج کے اس شیشے دی اس بوتل چ جار چ چھوٹے جے او ڈبی نما برتن چ پا دیتا حتم لأتل قارورا بور تے نہیں ہو گئے ٹائم میرا 1 منٹ اتے ہو گیا کوئی پرابلم تے نہیں جے کہندے ہو تے تقریر بس کر دینے تے جے کہندے ہو تے پھر حدیث پاک مکمل کر لینے گھوری پا کے نہیں یار مسکرا کے اجازت دئی دیئے اے تے پھر اجازت نہ دینے والیاں گلاں ہوئیاں کہ گھوریاں پا کے تے نہیں نہ اجازتاں دئی دیاں مسکرا کے کہنے سبحان اللہ بہت شکریہ قبلہ توجہ تے پیار نال سماعت کرنا میرے مصطفیٰ کریم علیہ السلام دے گدا کرو تے دریوزہ کرو تے غلاموں تے نوکرو حضور نال پیار دا دعویٰ کرنے والے ہو صحابی نو حضور نے اپنی باواں تو پسینہ انج کر کے لکڑی نال اتار کے بوتل جپا کے دیتا بوتل او چھوٹی جی ڈبی نما جڑا برتن سی بھر کے میرے نبی نے فرمایا خوزہا آلے چک لے تے لے جا فرمایا وَأْمُرِ ابْنَتَكَ أَن تَغْمِسَ هَذَا الْعُودَ فِي الْقَارُورَ فَتَتَجَّبُ بِهِ اللہ پاک توڑی خدمت نو قبول فرمائے اے گجر صاحب نے 1000 روپیہ مسجد دی خدمت فرمائی ہے قبلہ ناراض نہ ہوئے میں ہن 5ویں گیئر چ گڈی مدینے پا دیتی ہے تے جڑا رہ گیا جڑا بہ گیا اللہ پاک توڑے رزق حلال وچ نزول برکت فرمائے آمین کہہ دیو یار توجہ تے پیار نال سماعت کرنا ذرا میرے تے توڑے کریم رسولان دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے بوتل وچ پائی پسینہ اپنا پایا ڈھکن بند کر کے سرکار نے فرمایا لے جا اپنی جا کے بیٹی نو دے انہوں جا کے کہہ لکڑی دے نال میرے والے ویکھیو لکڑی دے نال ایس برتن وچ ڈبو کے ڈبی ہوئی پسینے وچ لکڑی لبریز کر کے اپنے بدن نو لا لیا کرے صحابی نے بوتل چکی حضور دے قدم چوم کے کر گیا ووٹی بن کے بیٹی بیٹھی ہوئی ہے جا کے دیتا حکم مصطفیٰ سنایا ابو ہریرہ کہندے نے اللہ دی قسم فکانت اذا تطیبت شم اہل المدینہ دی رائحت ذالک الطیب اور جدہ اس دلہن نے اس ووٹی نے سوٹی ڈبو کے مصطفیٰ کا پاک پسینہ اپنے بدن نو لایا سارا مدینہ مہک اٹھیا مدینے دے ہر فرد دے نک دے نتھنیاں تک خوشبوئے پسینے مصطفیٰ پہنچ گئی اور اتنیاں خوشبوئاں اس گھر والیاں دے وچوں آیاں اس گھر دے وچوں ایڈیاں خوشبوئاں اٹھیاں اے پتر تواڈے محلے چ کسے گھر چ بیری ہوے نا تے بندے کہندے نے مائی کہندی ہے پتر او بیری والیاں دے گھر حلوا دے آ کسے دے گھر ٹالی ہوے تے کہندے نے او ٹالی والیاں دے گھر اے بل پھڑایا بجلی دا کسے بندے دے گھر چکی لگی ہوے تے بندے کہندے نے او چکی والیاں دے گھر جائیں ذرا یار نس کے وہ اس گھر وچوں خوشبوواں انیاں آیاں صحابہ کہندے نے فسمو بیت المطیبین او لوکی جدوں گل کردے سن کہندے سن او خوشبو والیاں دے گھر چلیے اور نا ظلم کر یار ہاتھ کھڑے کر کے اونچی آواز نعرہ رسالت تاجدار ختم نبوت تائیں تے پھر بریلی دے بادشاہ نے کیا خوب ترجمانی کیتی ہے فرماندے نے مل جائے اگر
میرے گل کا پسینہ واللہ جو مل جائے میرے گل کا پسینہ گل کہندے نے پھول نو تے اعلیٰ حضرت کہہ رہے ہیں سرکار میرے پھول نے پھول محبت دا اپنے محبوب نو پھول کہنا ہے عاشق دی نشانی ہے نا اچھا پھول تو ایک گل چیتے آ گئی کہ وہ مشہور روایتاں نے معراج وچ موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ معراج دی رات جدوں میں فرشاں تے آیا عرشاں تو تے میرا پسینہ تھلے ڈگا تے پسینے چ سرخ گلاب پیدا ہویا اج بھی کئی بندے پھول دی بے ادبی نہیں کردے نے کہندے نے کہ نبی پاک علیہ السلام دے پسینے تو پیدا کیتا گیا ہے جامع المعجزات امام رہاوی دی کتاب دے وچ لکھیا ہویا ہے سرکار نے فرمایا کہ جیڑا بندہ چاہے میری خوشبو سنگنی ہے تے وہ پھول نو سنگ لوے سرخ گلاب نو سنگے اور فرمایا کہ جن نے سرخ گلاب سنگیا تے میرے تے درود نہ بھیجیا انہیں میرے نال بے وفائی کیتی اور اسی واسطے میں بھی مدنی دلبر وچ لکھیا ہے نا کہ رب نے فرمایا اے پھولو چلو خوشبو لے لو میرے ماہی کی پیشانی پہ پسینہ آیا اور امام دیلمی دے حوالے نال روایت مل دی ہے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا الورد الابیض من عرقی لیلۃ المعراج کہ معراج دی رات سفید رنگ دا گلاب میرے پسینے تو پیدا کیتا گیا لیکن حافظ ابن حجر اور امام زہبی نے کیا کہ یہ حدیثہ موضوع نے من گھڑت نے واللہ ورسولہ اعلم صدقے جامع واللہ جو مل جائے میرے گل کا پسینہ واللہ جو مل جائے میرے گل کا پسینہ میرے گل کا پسینہ مانگے نہ کبھی عطر نہ پھر چاہے دلہن پھول وہ کہندے نے ووٹی نو اگر دلہن نو اگر اور میرے پھول یعنی رسولان دے رسول دا پسینہ مل جاوے او ووٹی جنو سرکار دے پسینہ مبارک دی خوشبو مل جاوے کدی پھول نہ منگے کدی خوشبو نہ چاوے واللہ جو مل جائے میرے گل کا پسینہ مانگے نہ کبھی عطر نہ پھر چاہے دلہن پھول سرتاب قدم ہے تنے سلطان زمیں پھول سرتاب قدم ہے تنے سلطان زمیں پھول لب پھول دہن پھول زقن پھول بدن پھول اعلیٰ حضرت فرماندے نے مصطفیٰ دے نوری نوری ہونٹ پھول نے سرکار دا منہ مبارک پھولے نبی پاک دی زکن یعنی تھوڑی مبارک بھی پھولے حضور دا جسم نازنی پھولے اعلیٰ حضرت کاغذ تے قلم تھاپ کے پرے رکھ کے کہتے ہیں یار مقدی نہ مکا لئیے اور مصطفیٰ جان رحمت سر دیاں زلفان تو لگ کے پیران دے ناخنا تک اللہ دا رسول بس پھول ہی پھولے لب پھول دہن پھول زکن پھول بدن پھول